میریو ماں بہنوں بیٹھیو تھوڑے واسطے آئیڈیل شخصیت بہارت دی کوئی اداکارہ نہیں، تھوڑے واسطے سب تو آئیڈیل شخصیت کون ہے؟ فاطمہ الزہرا، حضرت اماں جی عائشہ صدیقہ، حضرت بی بی مریم، حضرت اماں جی خدیجۃ الکبریٰ، حضرت آسیہ، اے او لوگ نے، او بیبیاں نے جنیاں تھوڑے واسطے آئیڈیل نے اور تھوڑے واسطے نمونہ نے۔ آئیے ذرا پارا 16واں نکل آیا ہے، میں حضرت مریم دا تذکرہ انتہائی مختصر انداز دے اندر کرنا چاہنا۔ حضرت مریم، اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم، پھر کہہ دیو وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ مِنْكَ إِن كُنْتَ تَقِيًّا۔ حضرت مریم دا ذکر میرے محبوب کر دے ہونا، آسا مریم دا تذکرہ اپنے قرآن پاک دے اندر کر دیتا ہے۔ اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا، بیت المقدس فلسطین دے اندر او دے شرقی کنارے وال حضرت بی بی مریم علیہ السلام اس طرح کر کے کپڑے دھو رہیاں نے۔ حضرت بی بی مریم علیہ السلام، اللہ اللہ اللہ، مریم بی بی کپڑے پیاں دھوندیاں نے۔ فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا، پردے دے اندر پردہ کیتا ہے اور پردے دے اندر اللہ اللہ فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا۔ حضرت جبریل آ جاندے نے بشریت دا لبادہ اوڑ کے بی بی مریم دے سامنے آئے تے بی بی مریم آندی ہے وے تو کون ہے اللہ والیا؟ اچانک میرے سامنے آ گیا ہے، تینوں پتہ ہے میں با پردہ بی بیاں اور میں انتہائی نیک ہاں۔ اللہ اللہ تے نالی بی بی مریم آندیاں نے قالت انی اعوذ بالرحمن، وے اللہ والیا میں تیرے نو ویکھ کے نا جبریل وانیاں نے میں پناہ منگنیاں اپنے رب دے نال تیرے کولوں۔ جدو بی بی مریم نے الفاظ کہے نا تے جبریل کمبل لگ پے، جبریل کمبل لگ پے جدو اینی گل کہی تے نال آندیاں نے من کا ان کنت تقیا، نال آندیاں نے اللہ مینوں اے دے کولوں بچا لے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت بی بی مریم نے جبریل نو ویکھیا تے اللہ دے نام نہ پناہ منگنا شروع کر دیتی۔ اللہ اکبر۔ تے جبریل کی آندے نے بی بی پریشان نہ ہو، قال انما انا رسول ربک لہب لک غلاما زکیا، فرمایا بی بی مریم میں عام انسان نہیں، میں تے اللہ دا فرشتہ جبریل ہوں۔ اللہ اکبر۔ تے جدو اینی گل کہی کہ میں فرشتہ جبریل ہوں تے بی بی مریم کی آندیاں نے اللہ اکبر کبیرہ۔ بی بی مریم بڑے اچھے انداز دے اندر جدو نہ سنیا اللہ اکبر کبیرہ تے مریم آندیاں نے وے اللہ والے تو چلا جا، میں کلی کاری عورتاں، تیرا تک کوئی نہیں۔ لیکن جدو دسیا کہ میں جبریل ہوں، بابا سمسام علیہ رحمہ فرماندے نے وے چلا جا ویرا میں کلی ہی کلی ہاں۔ بی بی مریم آندیاں نے وے چلا جا ویرا میں کلی ہی کلی ہاں، تو مرد بیگانہ ڈاڈا تیرے تو سنگی ہاں، رب رحمان دیاں پناواں وی منگیاں، اللہ بچاوے میرے تائیں۔ اللہ اکبر۔ پاویں تو نیک تاویں ایتھے کھلونا،
بی بی مریم آدیا نے جبریل نو پاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا کنڈی تا میرے سامنے ہونا میں کنڈ کر لے میرے تو پیچھے چلا جا پاویں کہندا پاویں تو نیک تاویں ایتھے کھلونا ہو جا کنڈی تا میرے سامنے ہونا کہندا جبریل بی بی مریم رونا میں ملک ہاں آدمی نہیں بی بی مریم رونا میں اللہ دا بھیجا ہویا فرشتہ ہاں میرا نام جبریل ہے اللہ اکبر تکیہ دنے میں آپ نہیں آیا منو اللہ کلایا ہے انا رسول ربک لہابا لکے غلامن زکیہ میں آپ نہیں آیا منو اللہ کلایا ہے تے دے جاواں پتر پاک اللہ فرمایا ہے آخ دی مریم میں عقد نہ کرایا ہے میں کیویں جنانگی بچے تائیں میرا شادی تے ہوئی نہیں نکاح تے ہویا نہیں تے میں کیویں بچے نو جنم دواں گی اللہ اکبر اللہ نے قرآن پاک کے اندر گل کی تھی فرمایا لہابا لکے غلامن زکیہ میرے رب نے بھیجیا ہے میں تینوں پتر دینا چاہنا وا اللہ تینوں بیٹا دینا چاہندے نے اللہ اللہ تے ہن جبریل کھڑے نے ادھر میرے ال ویکھو چولی نو پھوک ماری تا جبریل نے بی بی مریم دی چولی چ نا جبریل نے کھلوتی پھوک مار دیتی اللہ چولی نو پھوک ماری تا جبریل نے مریم نو حمل دیتا تا رب جلیل نے پیٹ پیداش پائی عیسیٰ جمیل نے قدرت دا انت کوئی نہیں اللہ اکبر اللہ اللہ میرے بھائیو بس جنم دا وقت اسے ویلے ہی آ گیا درد مائی نو ول کھجی دے ہو گیا جو پجی اتوں بس موڈی بکایا پام دی جفا او دے تائیں حضرت بی بی مریم اسے ٹائم ہی جنم دا وقت آ جاندا ہے اللہ اللہ تے کی آندے نے اللہ یہ کی ہون لگا ہے فرمایا آواز ہوندی ہے حضرت بی بی مریم کی آندیاں نے قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکو بغیا اللہ کیویں بچہ ہوئے گا مینوں کسے مرد نے چھویا تے ہے نہیں اللہ ایک کی ہوئے گا میں تے نیکاں دی جائیاں اللہ میرا باپ بڑا نیک سی اللہ میرا بھائی ہارون بڑا نیک سی اللہ یہ کی بنے گا اتو آواز آؤندی جبریل کی آندے نے بی بی مریم کی کہن ڈئی ہے فرمایا جبریل کیویں پتر ہوئے گا میرا عقد ہویا نہیں منو کسے بشر نے چھویا نہیں تے جبریل آندے نے قالا کذالک قالا ربک ہوا علی حین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وَكَانَ أَمْرًا مَقْضِيًّا جبریل آندے نے پتہ مینوں بھی کوئی نہیں کی مریم کی لائی ہے کیویں ہوئے گا پتہ مینوں بھی کوئی نہیں کیویں ہونا ہے دین والا جانے تے لین والی جان بولو رب دین تے آئے تے بغیر باپ تو عیسیٰ نو ہی پیدا کر چھڑے رب پیدا کرتے آئے بغیر ماں باپ تو آدم نو پیدا کر چھڑے وہ اللہ دینتے آئے تے 120 سال دی عمر چ زکریا نو یحییٰ دے چھڑے جے نہ دے وے تے دوویں میاں بیوی جوان نے رپورٹاں بھی ٹھیک نے ہر چیز ٹھیک ہے لیکن اولاد کوئی نہیں انہوں کون کہے تو ایسرا تے ایسرا نہیں انہوں کوئی پوچھن والا نہیں اللہ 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 قرآن کی کہندہ ہے بیا اللہ دے فیصلے نے رب نے فیصلہ کر لیا مریم میں تینوں عیسیٰ دے کے ہی رہے
یہ میرے فیصلے امر مقضیہ فحملتہ فانتبذت به مکانا قصیا جنم دا ویلا ہوندا ہے تے بی بی مریم سامنے کھجور دا تنا ہے اتوں سکا ہے سارا ہی تنا سکا ہے تے جا کے تنے نو جفا مار لیندیاں نے تے آندیاں کی نے فاجاءها هل مخاض الى جذع النخلہ قالت یا لیتنی مت قبل ھذا وکنت نسیا منسیا ہائے افسوس اس تو قبل کہ میں بچے نو جنم دیواں تے میں اس تو پہلے ہی مر جاواں بی بی مریم تنے نو جپا مار کے آندیاں نے اس تو قبل کہ منو موت آ جائے اللہ اکبر میں بھول جاواں کائنات منو بھول جائے اللہ اللہ میں لوکاں نو بھلا دتی جاواں اور فرشتہ آواز آوندی ہے فرمایا فناداها من تحتها اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا اے مریم ایویں پریشان پئی ہونی ہے ایویں ہی پریشان پئی ہونی ہے جدے نہ میں رب ہوواں کائنات چو دی کوئی کانڈ لا ہی نہیں سکدا واہ مریم جتھے لیٹی ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما اللہ پاک نے کیا مریم اپنے نیچے تے ویکھ پانی دا چشمہ اللہ نے جاری کر دیتا ہے بی بی مریم آدیاں اللہ کھان نو کچھ نہیں پین نو کچھ نہیں تے جنو جفا پایا سکا جیا تنے تے حضرت بابا جی شمشام علیہ رحمہ بڑی کمال دی گل کر دے آندے نے حضرت بی بی مریم نے جدوں بچے نو جنم دا ٹائم آیا آسمان تو آواز ہوندی ہے وَهُزِّي إِلَيْكَ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا اے مریم اے جڑا سکا تن ہے اینو ہلائیں گی اتوں ترو تازہ کھجوراں ڈگ پین گیاں میریاں قدرتاں دے کرشمے ویکھی اتوں ترو تازہ کھجوراں ڈگ پین گیاں تھلے جڑا چشمہ چلدا ہے فرمایا اس چشمے دا فکولی کھجوراں کھا وشربی تے چشمے دا پانی پی وکری اینا تے اپنے عیسیٰ پتر نو ویکھ کے اپنی آنکھاں ٹھنڈیاں کری جا سبحان اللہ سبحان اللہ بی بی مریم ایویں پریشان ہون رہی ہے وَهُزِّي إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا اللہ جنہ تیرا قرآن مٹھا ہے انہا شاید دا ڈرامہ بھی مٹھا ہے بچے نو جنم دیتا ہے بچے نو گودی چک لیا ہے اللہ پاک نے فرمان دینے کھجوراں کھائی جا چشمے دا پانی پیوی جا تے اپنے عیسیٰ نو ویکھ کے اکھاں ٹھنڈیاں کری جا اللہ تے مسئلہ حل ہو گیا ہے ہن بچہ چک کے جدوں میں بیت المقدس وال جاواں گی اے لوگ منو کی کہن گے اے تے کہن گے تیرا باپ بڑا نیک سی نی ہارون دیے پینے تیرا بھرا بڑا نیک سی تو آپ بڑی نیک سے تے اے کی نیر مارے آئی اللہ اللہ بچہ گودی چک کے مریم جا آئی ہے کرنو پوری قوم بیٹھی پا بٹھی سگوا کزیا نیکان دی جائی ہرون دیے پینے نی بی بی لقد جیتے شیئن مریا تو کیا مریم نو بولی نہ کسے سنگ تو ایسی بلاوانگے فی المہدی عیسیٰ سبیہ تا اشارہ کیتا ماں نے بولے عیسیٰ ذرا غور کیجئے جدو حضرت بی بی مریم لے کے آن دیا نے
اللہ اللہ تے جڑے بستی والے نے پنڈ والے نے انہوں نے کیا مریم ہے کی نیر مارے آئی بچہ کتھوں لے کے آئی ہے اللہ اللہ تے قرآن کی آندہ پیا فقولی انی نظرت للرحمن صوما اے مریم تو چپ دا روزہ رکھ لے اللہ پھر کی ہوئے گا فرمایا چپ دا روزہ تو رکھ لے دے دودھ پیندے عیسیٰ نو اسی بلا دیاں گے سبحان اللہ چپ دا روزہ رکھ لے بی بی مریم نے چپ دا روزہ رکھ لیا تے بول دیاں ہی نہیں قرآن کی اندر فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا تو آج گل نہیں کرنی تے میری قدرت دے پھر ویکھی کریش میں یا اخت ہارون ما کان ابو کی مرا سوء وما کانت امو کے بغیا کہن لگے ہارون دیے پہنے تیرا باپ بڑا نیک سی تیرا بڑا بڑا نیک سی تیرا بچہ کدا اٹھا کے لائیں فآتت بھی قومہا تحملہو اے بچہ کدا اٹھا کے لائیں قالو یا مریم لقد جیت شیئن فریا بی بی مریم علیہ السلام نے جدو گلہ سنیاں تے بول دیاں نہیں اللہ نے کیا چپ دا روزہ رکھنا ہے کسے نہ گل نہیں کرنی تے بی بی آندیاں نے فاشارت الیہ جدو اے تیرنا کلام کرن جدو اینا سارا کچھ قوم والے بک لیا ہے بی بی مریم نہ ساری بکواس کر لئی ہے تے فاشارت الیہ ایسرا کر کے اشارہ کر دیا نے حضرت عیسیٰ وال تے قوم والے اندے نے قالو کیف نکلم من کان فی المہد صبیا نی مریم سانو پاگل بنانی ہے کدی دودھ پیندے بچیاں بھی گلاں کیتیاں نے تے رب بلانتے آئے بولو جریج ولی تے الزام لگتا ہے ماں آئیے 3 دفعہ آواز دیتی ہے جریج اپنی کلی تے اندر اللہ دی عبادت پہ کر دینے تے جواب نہیں دیتا تے ماں نے کیا وے جریج تین اس وقت تک موت نہ آئے جب تک تو کسے بدکارا عورت دا منہ نہ ویکھے ایک بی بی دے گھر بچہ پیدا ہوندا ہے حدیث بخاری دی ہے تو انہوں پوچھا جاندہ بی بی یہ بچہ کی دائی او جڑا کلی پا کے جریج بیٹھا ہے او دا بچہ ہے لوکی آؤندے نے جریج دی کلی ٹھا دیندے نے حضرت جریج نو مارنا شروع کر دیندے نے تھوڑی دیر بعد جریج آندے نے اور ٹھہر جاؤ منو میری ماں دی بد دعا لگ گئی ہے اور میرے دوستو ماں دیاں بد دعا نہ لیا کرو انہاں ماں دیاں خدمتاں کریا کرو رب کبریا دی قسم ہے 70 ولی ایک پاسے دعا کرن تیری کلی اماں بڑری اماں ایک پاسے دعا کرے اللہ 17 ولیاں نالو تیری بڑری ماں دی دعا پہلے قبول کر لیں دینے جریج نو سمجھ آ جاندی ہے میرے کو بڑی غلطی ہو گئی ہے میں ماں نو جواب نہیں دیتا عبادت چ لگیا رہا ہاں آقا فرماندے نے او تسی نماز پڑھ دے ہو وہ نفلی تے تھوڑی ماں آواز دے اپنی نفلی نماز توڑ کے ماں دا جواب دیا کر فرمایا اس بچے نو لے کے آؤ ماں کو معافی منگی بچے دے سر تے جریج ولی نے ہاتھ رکھیا ہے اور بچے دس تیرا باپ کیڑا ہے تے بچہ بول کے آندا ہے جناب تسی باپ نہیں میرا باپ تے جنگل چ بکریاں چارن گیا ہے نبی یوسف تے الزام آیا دودھ پیندا بچہ بول پیا ایتھے الزام آیا بی بی مریم نے انہاں اشارہ کیتا تے قوم والے آندے نے کیف نکلم من کان فی المہد صبیا اے بچے کیویں کلام کردے نے سانو بیوقوف بنانی ہے مریم کدی دودھ پیندیاں بچیاں وی کلاماں کیتیاں نے عرشاں تو آواز آوندی ہے میرے عیسیٰ دودھ باج پیوی پہلو اپنی ماں دی پاک دامنی دی گواہی تے دے لے
حضرت عیسیٰ نے منہ پیچھے کیتا ہے پتہ کیا آندے نے قال انی عبداللہ. یہ نہیں کیا کہ میں اللہ دا بیٹا ہوں, یہ نہیں آکھیا کی کیا میں اللہ دا, بولیے بولیے, اللہ دا بندہ ہوں. قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. فرمایا میں اللہ دا بندہ ہاں تے اللہ نے مینوں ماں دے پیٹ چی انجیل سکھا کے بھیج دی. سبحان اللہ. تے میں نبی بھی ہاں. جدو اللہ نے کیا سی عیسیٰ بول ماں دی صفائی پیش کرتے حضرت عیسیٰ دی ادھر کنے دن سن, ایک دن یا دو دوسرے دن دے سن. اللہ نے نبی عیسیٰ نو ماں دے پیٹ چی نبوت عطا کر دی. سبحان اللہ. تے پھر کلام کیتی میں اللہ دا بندہ ہاں, اللہ نے مینوں انجیل بھی سکھائی ہے, مینوں نبوت بھی عطا کیتی ہے, تے میں وجعلنی مبارکن, میں بابرکت بن کے آیا. اللہ نے میرے وجود نو بابرکت بنایا. سن پتہ ہے نبی عیسیٰ علیہ السلام کو اللہ نے کتنے معجزات عطا کیے. تفسیر معالم تنظیم کی لکھیا ہے حضرت عیسیٰ علیہ السلام نا جڑا کوڑ زدہ بندہ ہوندہ سی نا وہ دے جسم دے ہاتھ پھیرتے سن اللہ پھول پیری کوڑ تو شفا عطا کر دیندے. کنے کو بندیاں نو 50,000 بندے نو ایک دن چ حضرت عیسیٰ اپنا ہاتھ پھیر کے کوڑ دی بیماری تو شفا یاب کر دے. ذرا غور کیجیے. قبر تے جاندے سن بلکہ اسرا مٹی دا بنا کے نا ایک جانور تو دے پھوک مارتے سن, پرندہ مٹی دا بنا کے وہ دے نبی عیسیٰ نے پھوک مارنی انہیں اڑنا شروع کر دیا. اللہ پاک نے نبی عیسیٰ نے معجزات عطا کی تھے. سبحان اللہ. اے ذرا غور کیجئے بی بی مریم تے نال کی آندے نے وَبَرًّا بِوَالِدَتِي. نبی عیسیٰ نے اللہ نے منو وصیت کیتی ہے میں نماز بھی پڑھنی ہے تے زکات بھی. بولے آجے ہن جیڑا عیسائی نماز نہیں پڑھدا او دا حضرت عیسیٰ دے نال کوئی تعلق نہیں. جیڑا عیسائی زکات نہیں دیندا اے دا مطلب ہے نبی عیسیٰ دی شریعت دے اندر نماز بھی سی تے زکات بھی سی. وَبَرًّا بِوَالِدَتِي. حضرت عیسیٰ اپنی ماں نہ نیکی کرن والے. قرآن وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا. تے سخت نہیں سن نبی عیسیٰ نرم بڑے سن. اللہ تعالیٰ سن سارے عمل دی توفیق عطا فرمائے اور قرآن و سنت دا سچا تابعدار بنائے.